بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا ہے، جیہڑا زمین و آسمان دا مالک ہے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، اور تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ اسی جے گھر دے جیہڑے کم نیں اوہ کرن لگے ہاں، تے جیہدے وچ بڑا اہم کم ہے گندم دی صفائی۔ اچھا۔ تے پہلی ویڈیو دے وچ تہانوں دسیا سی گندم نوں دھو کے تے صاف کس طرح کیتا سی۔ تے ہن جے اسی تہانوں دساں گے کہ گندم اگر خشک ہوئے، اوہدے چوں گند، گھنڈی تے مٹی جیہڑی ہے نا، اوہ کس طریقے نال صاف کریدی ہے۔ تے آؤ جی، تہانوں دکھانے ہاں ہن اسی گندم نوں صاف کرن دا آسان طریقہ۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے۔ پاپا، آپ یہ کیا کر رہے ہو؟ بیٹا، یہ گندم کی صفائی کر رہے ہیں۔ اس میں جو کچرا وغیرہ ہوتا ہے نا، مٹی، اور اس کے علاوہ اس میں جو گھنڈی ہوتی ہے، وہ صاف ہو جاتی ہے۔ یہ دیکھو نا، یہ اوپر آ گئی ہے، تو اس کو ہم باہر نکال لیں گے۔ یہ دیکھو، یہ ساری مٹی نیچے چلی گئی ہے۔ کافی ساری جیہڑی گھنڈی ہے نا، اوہ صاف ہو گئی ہے۔ اور کافی دانے ساڈے جیہڑے نیں، اوہ ماشاءاللہ اساں صاف کر لئے نیں۔ تھوڑے سارے دانے رہ گئے نیں، اوہ وی انشاءاللہ جلد از جلد جیہڑے نیں، اوہ صاف ہو جان گے۔ کوئی اینی زیادہ وچ جیہڑی ہے نا، اوہ گند نہیں ہے کوئی وی۔ پاپا جی، دیکھو، میں نے بھی پتھر نکال لیے۔ کیا؟ اوئے، یہ دیکھیں جی، یہ ہادی نے اس میں سے کتنے زیادہ پتھر نکالے ہیں۔ ہاں بیٹا، نکالو۔ دراصل پیلیاں دے وچ جدوں گندم ہوندی اے تے جدوں اوہنوں تھریشر دے ذریعے کڈھیا جاندا ہے نا دانیاں نوں، تے اودوں مٹی، چھوٹے چھوٹے کنکر جیہڑے نیں نا، اوہ وچ آ جاندے نیں۔ تے ایہہ جی اسی کافی سارے جیہڑے نا، ایہہ چوں گند جیہڑا اوہ کڈھیا۔ تے اس طرح اسی صاف کر کے تے اسی پائی جان ڈئے آں ایتھے، تے ایہدے وچوں جیہڑی اسی کڈھاں گے مٹی، جدوں مٹی نکل جائے گی تے ساڈی گندم بالکل صاف ہو جائے گی۔ پاپا، آپ نے کافی زیادہ دانے صاف کر لیے ہیں۔ ہاں جی بیٹا، دانے جلدی جلدی صاف کراں گے تے کوئی ہور کم کراں گے نا۔ کافی ساری گندم جیہڑی ہے، اسی گندم نوں چھاننا جیہڑا اوہ اسی مار لیا۔ تے ہن جے ایس سائیڈ تے جیہڑی گندم ہے صاف کرن والی ہے، ایہہ جیہڑی گندم ہے ساڈی، ایہہ صاف ہو چکی ہے۔ تے ایہدے وچ صرف مٹی جیہڑی ہے نا اوہ رہ گئی ہے، باقی کافی ساری گھنڈی جیہڑی ہے، ایہہ دیکھ سکدے ہو، ایہہ وچوں اسی ایہہ کڈھی ہے۔ تے گند جیہڑا نا الگ ہو گیا۔ تے ہن جیہڑے تھوڑے تھوڑے دانے رہ گئے نیں، اوہنوں جے اسی کر لاں گے جلدی جلدی صاف۔ بس اوہ ہلکا ہلکا پتلا پتلا جیہڑا ہتھ ہے نا، اوہ ہی اوپر مارنا وے۔ وہ دیکھو، پہاڑ بن گیا۔ اچھا۔ پہاڑ نہیں بنانا جناب، ایہنوں اپنا جیہڑا نا صاف کرنا وے۔ پاپا، یہاں کتنے زیادہ یہ موٹے موٹے سٹونز نکل رہے ہیں۔ نکالی جاؤ نا۔ یہ دیکھو کتنا بڑا ہے۔ سائیڈ پہ رکھتے جاؤ نا، دور دور نہ پھینکو۔ چلو ہادی، اس کے اندر ڈالو۔ ساڈے جی گندم دی جیہڑی صفائی ہے، اوہ ہو گئی ہے۔ تے گندم ماشاءاللہ بالکل صاف ستھری جیہڑی ہے نا، اوہ اساں صاف کیتی اے، کیونکہ اگے اک دو دن جیہڑا موسم اے نا اوہ خراب اے، ایس واسطے اسی ایہنوں دھو کے صاف نہیں کیتا۔ دھو کے صاف کرن دے نال سب توں زیادہ گندم جیہڑی نا صاف ہوندی اے۔ لیکن ایہہ ایمرجنسی طریقہ اے کہ تسی وچوں گند گُند جیہڑا نا تھوڑی محنت کر کے تے اوہ کڈھ لوو۔ ایہنوں جناب ہن اسی بھیجاں گے آٹے والی چکی تے، تاکہ اج ہی جیہڑا نا سانوں آٹا جیہڑا نا ایہدا بن کے اوہ آ جاوے۔ چلو جی، چلو ہادی صاحب، اکٹھے کرو اک جگہ تے صحیح طرح۔ ڈالو، ڈالو۔ دھیان سے، دھیان سے۔ یہ بھی ڈالو۔ شاباش، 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 دھیان نال۔ دانے ضائع نہیں ہونے چاہیدے، نیچے نہ گرے۔ چلو۔ ایہدے نال ہی جی ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔